مہینہ آ جائے نا تو تمہیں ماہ رمضان دیا آخری راتاں دے اندر بھی بازاراں دے اندر گزار دینے ہاں نا اپنے سارے معاملات ماہ رمضان تو پہلا سمیٹ لے ماہ رمضان دے اندر کوئی ایسا لمحہ نہ آوے کہ تو رب دی یاد تو غافل ہو جائیں رب دے ذکر تو غافل ہو جائیں بلکہ ایک ایسا وقت بھی بنا لے اللہ دے نال سارا دن تو باپ دے نال بھی گلاں کردا ہے اپنے بھائی دے نال بھی گلاں کردا ہے اپنے بیٹیاں دے نال بھی گلاں کردا ہے اپنی بیوی دے نال بھی گلاں باتاں کردا ہے دوستاں دے نال بھی تیریاں گلاں باتاں ہونیاں نے ایک لمحہ ایسا بھی بنا لے مسجد دے کونے دے اندر بیٹھ جا گھر دے کونے دے اندر بیٹھ جا اپنا تعلق رب دے نال قائم کر لے پھر رب دے نال چار گلاں کر لے تے رب دی بارگاہ دے اندر کہنا رحمت دا میں با خدایا اللہ میں نو ماہ رمضان عطا فرمایا ہی میں تیری بارگاہ دے اندر بیٹھ کے اپنے گناہاں دا اعتراف کر کے ہمیشہ واسطے توبہ کردا ہاں پھر رب دے نال گلاں جدوں اکیلے بیٹھ کے کرے گا نا او دی رحمت تے پھر تیرا انتظار پہ کردی ہونی ہے رحمت دا میں پا خدایا تے باغ سکا کر ہرے بوٹا آسے امید میری دا تے کر دے میں بھرے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو غم بن جان دے میرا میاں صاحب فرماندے نے بڑیاں مہراں والے آسائیاں تے رب غریب نوازا اپنے رحمت کرم دی کھولی تے رحمت دا دروازہ